محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا مالک ہے، رازق ہے، داتا ہے اور دستگیر ہے. بے شمار اور لا تعداد ان گن درود اور سلام امام الانبیاء سرچشمہ رشد و ہدا منبع فہم و ذکا حبیب کبریا بدر الدجا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک ساڑھے سارے اولو درود پاک دیاں برسا نازل فرمائے. اللہ والو اللہ دے حضور یہ بھی دعا کریے
کہ اللہ پاک جن احباب نے اج دے پروگرام دے انعقاد دے لیے دن رات کوششاں کیتی ہیں، اللہ رب رحمان انہاں دیاں محنتاں اور علماء کرام دی آمد تواڈے سب دا مل بیٹھنا شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ علماء کرام الحمدللہ کثیر تعداد دے نال موجود نے، اور میرے واسطے بڑا اعزاز ہے محترم میرے بھائی امانت بسرا صاحب اور دیگر رفقا دی محبت کہ جو میرے جے گناہگار نال محبت کر دیاں اس سالانہ محفل دے اندر پروگرام دے اندر سال ہا سال تو دعوت دے رہے نے، اللہ انہ دی محبت انہ دا پیار اپنی رحمت دے نال قبول فرمائے اور ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنا دے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے میں انشاءاللہ تعالی انتہائی اختصار دے نال اپنی گفتگو دے ارد گرد ہی چلاں گا۔ ایک درخواست کر دینا ضروری سمجھنا کہ جتنی بھی دیر گفتگو چلے انتہائی توجہ اور دل جمی نال سماعت فرمانا۔ رب تعالی نے سانو جڑا پیغمبر عطا فرمایا ہے اور پیغمبر سارے انبیاء تو اعلی ہے، اس پیغمبر دی سیرت سب تو اعلی، پیغمبر دی عبادت سب تو اعلی، پیغمبر دی گفتگو سب تو اعلی، پیغمبر دی جستجو سب تو اعلی، پیغمبر دی نماز سب تو اعلی، پیغمبر دا اخلاق سب تو اعلی، پیغمبر دا کمال سب تو اعلی، پیغمبر دی عدالت سب تو اعلی، پیغمبر دی خطابت سب تو اعلی، پیغمبر دی امامت سب تو اعلی، پیغمبر دی شجاعت سب تو اعلی، پیغمبر دی صداقت سب تو اعلی، اور ایسے طرح جس طرح ہر انداز نال میرے پیغمبر اعلی نے، ایسے طرح پاک پیغمبر دا جمال بھی سارے تو اعلی۔ سبحان اللہ۔ نبی علیہ السلام نو رب رحمان نے بڑے بڑے معجزات نال نوازے ہیں، اور ایسے معجزات نے جڑے دیگر انبیاء دے نصیبے تے حصے اندر نہیں آئے، میرے نبی دے معجزات بھی اللہ نے۔ میرے نبی دا معراج کرنا معجزہ معراج بھی اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دا شک صدر ہونا، میرے نبی علیہ السلام دے ذریعے شک کمر ہونا، چاند دے دو ٹکرے ہونا، اے معجزہ بھی بڑا اعلی ہے۔ اور اسی طرح کتے میرے آقا علیہ السلام دیاں اینا پنجا انگلاں دے وچوں چشمے جاری ہو رہے نے، اے معجزہ بھی بڑا اعلی ہے۔ میرے آقا علیہ السلام
ایک شاخ نو حکم دیندے نے قریب آ جا، وہ شاخ جناب درخت تو ہٹ کے درخت تو جدا ہو کے میرے پیغمبر دے قریب آ رہی ہے۔ اے معجزہ بھی اللہ میرے آقا علیہ السلام بیٹھے نے، ایک درخت جناب چلدا آ رہا ہے، دوسرا درخت دوسری جانب تو چلدا آ رہا ہے۔ اے معجزہ بھی اللہ ہے۔ اے سارے معجزات دا تذکرہ اگر رب نے موقع دیتا تو انشاءاللہ کریں گا، لیکن ایک نبی دا ہور معجزہ ہے، وہ معجزہ کی ہے کہ جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذرا بیداری دا ثبوت دیا جائے اور محبت تے پیار دا میرے نبی دے جمال دا معجزہ اتنا بڑا آلہ، میرے نبی دی صورت مبارک اتنی با کمال، اللہ اللہ اللہ، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا گھج وج کے کہو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا دا جمال بڑا کمال ہے، اور یارو کتنا عظیم جمال ہے۔ امام الانبیاء علیہ السلام میرے اور تہاڈے پیر و مرشد علیہ السلام، اللہ نے کیسی صورت عطا فرمائی، اللہ نے کیسا جمال عطا فرمایا۔ امام الانبیاء علیہ السلام نو جس بندے نے ایمان دی حالت دے نال نبی دے چہرے وال ایک واری چاتی پا لئی، ایک واری نظر دوڑا لئی، اللہ پاک نے او دے اتے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ کتنا بڑا معجزہ میرے نبی دی صورت مبارک دا، اے صورت ایسی، اے جمال ایسا، اللہ ذوالجلال دی قسمیں انسان تے وکھرے تڑپ دینے میرے نبی دے جمال نو ویکھ کے، آسمانہ دے فرشتے بھی تڑپ دینے پہ۔ اور نبی پاک علیہ السلام ترمذی شریف اور ایسے طرح ابو داؤد دے اندر روایت موجود ہے، امام الانبیاء علیہ السلام دے کول ایک فرشتہ آیا ہے۔ یہ فرشتہ جیڑا ہے نا رب کولو بڑے ترلے پہندہ رہا ہے، رب العالمین دے کول بڑے ترلے پہندہ رہا ہے، اللہ منو بھی ایک واری دنیا تے پیج، میں امام الانبیاء علیہ السلام دیاں زیارتہ کردہ ہوں، اللہ منو بھی دنیا تے ایک واری پیج۔ اللہ رب العالمین نے اے دیاں دعاوہ قبول کیتی ہیں اور مصطفیٰ علیہ السلام دے کل آیا ہے تے راج راج کے نبی پاک علیہ السلام دے جمال والویخدہ جا رہے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ منو یاد آیا امام الانبیاء علیہ السلام تشریف فرمان ہے، کنے دن وہی نہیں آئی تے پھر جبریل آگئے نا، جبریل آگئے، اللہ دے نبی علیہ السلام پریشان ہیں کہ جبریل وہ تیرا دل نہیں اداس ہویا، یار منو اینی دیر بعد تو آ رہے ہیں، اللہ اللہ اللہ۔ تے جبریل امین فرمان دینے محبوبہ تو آڈے نال تے زیادہ تو آڈی زیارت دی منو تڑپ ہے، لیکن میں آنا اودو ہی سی جدو میرے اللہ نے منو حکم دینا سی۔ محبوبہ میرے دل چ بڑی تڑپ کہ محبوب پیغمبر دیاں زیارتہ کریں، اللہ اللہ اللہ۔ تے رب نے نالی قرآن نازل کر دیتا، اللہ فرماتے نے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ۔ رب دا قرآن ہے، نبی دے جمال دیا گلہ کرنی ہے، کیسا جمال رب العالمین نے قرآن دے اندر فرمایا ہے۔ اللہ فرماتے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا
وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ میرے نبی نو اللہ نے جمال کیسا دیتا ہے، اذا ساؤنڈ ذرا سیٹ کرو، صحیح نہیں ہو رہا۔ میرے نبی علیہ السلام نو اللہ نے جمال کیسا عطا فرمایا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ایسا معجزہ میرے پیغمبر دا جمال۔ کئیاں بندیاں نے میرے نبی دی گال سنی کوئی نہیں، کئیاں بندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی دعوت سنی کوئی نہیں، بس میرے نبی دے جمال تے، میرے نبی دی صورت مبارک تے، آقا علیہ السلام دے چہرہ مبارک تے، بس ایک چاہتی پئی تے نالی نبی دا کلمہ پڑھ لیا ہے، ایک چاہتی پئیت کلمہ پڑھ لیا ہے۔ حضرت جناب عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ، یہودیاں دے عالم نے عبداللہ بن سلام نبی پاک علیہ السلام، ترمذی شریف دی حدیث ہے، امام الانبیاء علیہ السلام دے متعلق جدو پتا چلے کہ مدینہ منورہ دے اندر مصطفیٰ علیہ السلام دی آمد ہے، اللہ دے نبی تشریف لے آئے نے ہجرت کر کے مکے، اور حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اے بھی جناب جاندے نے کہ تاکہ ویکاں تے صحیح مسلمانہ دا نبی کیڑا ہے۔ نگاہاں جس وقت آمنہ دے لال دے چہرے مبارک تے پیاں تے ناری فرماندے نے ان وجہہ لیس بوجہ کذاب، فرماتے نے اللہ ذوالجلال دی قسمیں آج جڑا چہرہ میں ویکھیا ہے، اس چہرہ ایسا ہے، جمال ایسا ہے، اس زبان چو کدی جھوٹ نکل ہی نہیں سکتا ہے، انج دا چہرہ جھوٹیاں دا نہیں ہو سکتا ہے، یہ تے بڑا کمال چہرہ ہے۔ اور نبی دا چہرہ ویکھیا ہے تے نالی مومن ہو گئے، نالی مسلمان ہو گئے، کلمہ پڑھ لیا نبی دا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرے دا معجزہ نا لوگ ویندے آ رہے نے تے نالے کلمہ بول دے آ رہے نے۔ رب فرماتے نے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ میرے نبی دا جمال کیسا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر تشریف فرمانے، مسجد دے اندر موجود نے میرے آقا، مکے والے آنے ابو رافع نو اپنا سفیر بنا کے بھیجے ہیں، اے ابو رافع جاؤ نا نبی پاک علیہ السلام نر گل بات کر کے آؤ۔ ابو رافع مکیوں ٹردہ سفیر کافران دن آپ بیان کر دینے ابو داؤد دی روایت ہے۔ ابو رافع جس وقت مسجد دے اندر آئے نے گل بات نبی نال کیتی کوئی نہیں، میرے نبی دے صحابہ بھی موجود نے، دائیں بائیں صحابہ موجود نے، انہیں جدو مسجد دے اندر آیا ہے اے دیاں نظرہ میرے نبی دے چہرے تے جم گئیاں نے، اے دیاں نظرہ نبی دے چہرے تے جم گئیاں نے۔ فرما دینے میرا ہور کسے پاسے کوئی تیان نہیں، جس وقت میں جیرا چہرہ سونے دا ویندہ جانا، سونے تے جمال وال ویندہ جانا، فرما دینے فَأُلْقِيَ فِي قَلْبِ الْإِسْلَامِ، جو جمال ویندہ
جاننا اسلام میرے دل میں داخل ہوئی جاندہ. سبحان اللہ سبحان اللہ. ایسا سونا چہرہ مصطفیٰ علیہ السلام دا کسے کہنے والے آکھے انن انہیں آکھے نبی میرا سونا جہانا تو سونا. سبحان اللہ ماشاءاللہ. ذرا بلند آواز نہ نبی دی عظمت سننے والے تسی ذرا ساتھ دیندے جاؤ. سبحان اللہ دی ٹھل پہندی جائے. نبی میرا سونا جہانا تو سونا او مکانا تلا مکانا تو سونا. نبی میرا سونا جہانا تو سونا مکانا تے اولا مکانا تو سونا. او یوسف جہے نوجوانا تو سونا او حسینہ جمیلہ دے جمالہ تو سونا. میں کی صفتاں سونے دیا سناواں. میں کی صفتاں سونے دیا سناواں. میں لکھ وار محمد تو قربان جاواں. میں لکھ وار محمد تو قربان جاواں. جنوں کہیں دینے رحمت جہانا جنوں کہیں دینے رحمت جہانا. جس دا ہے عاشق سارا زمانہ. سبحان اللہ. اے محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا جمال کیسا معجزہ ہے. میرے نبی علیہ السلام نو لوگ تاک دے آ رہے ہیں نالی کلمہ پڑھ دے جا رہے ہیں. اللہ اللہ اللہ. دار قطنی دی روایت منو یاد آ گئی. امام الانبیاء علیہ السلام مدینہ طیبہ دے باہر نکلے تے آقا دی نظر پئی. قافلے والے آئے نے جھونپڑیاں لگیاں خیمے لگے نے. آقا فرماتے نے کتھوں آئے ہو کادے واسطے آئے ہو؟ اے جناب اسی بپاریاں اونٹ بیچن واسطے آئے ہیں. سادہ کاروبار ہے. حضرت طارق بن عبداللہ المحاربی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں میں اس قافلے دے اندر آئے تے نبی پاک علیہ السلام گلاں کر دے جاندے نے. اسی بس اونا دا چہرہ ہی ویندے جانے او گلاں کر دے جا رہے ہیں. اسی اونا دے چہرے دیاں زیارتیں کر دے جانے. اللہ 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 اللہ. نبی پاک فرماتے ہیں یار میں اے اونٹ لینا چاہنا ہے. جناب ٹھیک ہے سودا ہو گیا کہ اینیاں کھجوراں تے اونٹ لے جو. نبی پاک علیہ السلام نے سودا کر لیا. اونٹ دیاں مہاراں پکڑ لیاں اونٹ لے گئے. اور فرماتے ہیں طارق المحاربی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ جس وقت اونٹ لے کے چلے گئے تے اسی تے بس صورت ہی ویندے رہن. اسی بس صورت تکبیر. اللہ اکبر. شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان اولیاء شان صحابہ کرام. حضرت مولانا اسماعیل عتیق صاحب حضرت مولانا عبدالحفیظ مظہر صاحب. جناب طارق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب تشریف لے آ چکے نے. اللہ پاک انہاں دے علم تے عمل دے اندر انہاں دی محنتاں تے کاوشاں دے اندر خیر و برکت فرمائے. اہلا و سہلا و مرحبا. اللہ دیگر علماء کرام دی محنتاں بھی قبول و منظور فرمائے. گل دھیان نال سننے والی ہے. حضرت طارق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں اسی بس دھیان مار دے رہے چہرہ انوار وال تے جدوں دور چلے گئے نا تے آپس کہنے لگے او نہ انہاں دا ڈریس پوچھیا نہ پتہ پوچھیا تسا اونٹ پڑا دیتا نہ کوئی کھجوراں لیا نے. اسی پریشان ہو گئے سارے ایک دوجے نے کوس دینے اور لے بھئی تو پڑھایا ہے لے بھئی تو گل کرنا سبیا. تے ساڑھے خیمے وچ ایک عورت ایسی
او آندیے لڑ دے چگڑ دے کیوں لڑ دے چگڑ دے ہو؟ اے بی بی کہیں دیے پوچھیا اسا ساری گل دسیں تے ایک کہیں دیے تسی سودا کر دے سو پہ تے میں اس رب دے بندے دیاں زیارتاں پہ کرنی سبحان اللہ تے آندی کی اللہ ذوالجلال دی قسم ہے میں اس نتیجے تے پہنچیاں جیڑا انج دی صورت دا مالک ہے او کدی دھوکھا کر سکدا نہیں کر سکدا بلکہ ایتھوں تک انہیں بات کی تھی اگر تواڈے اے جناب پیسے جڑے نہ ڈوب جان اگر تواڈا نقصان ہو جائے میرے کو پر لے ہو جائے انج دا بندہ نہیں رب نے انہوں جمال ہی ایسا دیتا ہے رب نہ رب العالمین نے کیسا کمال دیتا ہے جدو شام ہوئی ہے نا ایک بندہ جناب آ جاندہ ہے انہیں ایسے طرح سر دے ہوتے اس طرح جناب کھجوراں چکی ہیں ایک سواری دے ہوتے بھی انہیں کھجوراں رکھیا نے آ جاندہ آندہ کافلے والے ہو کیا تو آڈے نال سودا ہویا اونٹ دا ہاں ساڑے نال سودا ہویا ایک ہی آندہ آندہ انا رسول اللہ میں رسول اللہ دا قاصد بن کے آیا صلی اللہ علیہ وسلم کھجوراں بھی پہلا کھاؤ پہلا کھانا کھاؤ بعد دے اندر اپنیاں کھجوراں پوریاں کر لو سبحان اللہ اے ہے میرے نبی دا جمال ویکھیا تے نالی اندازہ کرو کیسے اونا دے دل بدلے اینا دے دل دے اندر تڑپ پیدا ہوئی ان اس پیغمبر دیاں زیارتاں کرنی ہیں نال نبی دیاں زیارتاں کر دے جا رہے نے تے نال پڑھ دے جا رہے نے اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسولہ نبی دا چہرہ کیسا نبی دا چہرہ اور نبی میرے دا چہرہ کیسا سونے نبی دا چہرہ چودویں دے چاند وانگو سونے نبی دا چہرہ چودویں دے چاند وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو سونے نبی دا چہرہ چودویں دے چاند وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو تے موسی مٹھاس والا آسیاں دیا سوالا موسی مٹھاس والا آسیاں دیا سوالا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگو میرے نبی دا چہرہ کیسا نبی دا چہرہ اللہ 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 حیا دیاں کانا دوویں اوپر کمانا دوویں حیا دیاں کانا دوویں اوپر کمانا دوویں تیوڑی بغیر متھا سی دند کھنڈ وانگو لبانے کٹائیاں ہویا نبی دا چہرہ ہے لبانے کٹائیاں ہویاں لبانے کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لبانے کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لمبی تے پاری داڑی دادے پابند وانگو آؤ میرے نبی دا چہرہ رب فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا
ایڈا با کمال نبی دا چہرہ، ایڈا پیارا حسین و جمیل حضور دا چہرہ، کیسا جمال میرے نبی تے۔ صحیح بخاری دے اندر لکھے ہیں، حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے، میں نبی پاک علیہ السلام دے چہرہ انور دیاں زیارتاں کرنا پیا ہے۔ اللہ اللہ اللہ، اے برا دسو تسی کس نتیجے تے پہنچے ہو؟ حضرت برا فرماتے نے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا، جنج دے میرے آقا حسین نے پورے جگ دے اندر انج دا حسین ہی کوئی نہیں۔ انہیں پیارے میرے آقا علیہ السلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وہ اپنا انداز بیان کر دینے آندے نے، میرے نبی دا چہرہ مبارک ہے اس طرح گویا کہ جڑا سورج میرے نبی دے پیشانی تے میرے نبی دے چہرے تے نسدا پجدا پھردا ہے۔ اللہ اللہ اللہ، اپنا اپنا انداز کتے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ وہ اپنا انداز بیان کر دینے آندے کی نے، ایک دن میں نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا، میرے نبی نے سرخ لباس پہنیا ہویا، اللہ دے نبی مسجد دے اندر تشریف فرمانے، میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی دے چہرہ پرانوار تو جناب پردہ پیچھے ہویا نا، تے چنو چودویں سی، چن جڑا چودویں دا اے پورا جو بندے سی، تے میں ویکھنا پیا کہ اے تل چودویں دا چن آسمانہ تے چڑھیا ہے، اے تل زمین تے چن ایک لیٹیا ہے، میں ویکھا تے صحیح اینا وچو حسین کیڑا ہے، اینا وچو اللہ کیڑا، میرا داجو اج لگ گیا، بار بار نبی پاک علیہ السلام دے چہرے وال چاتی پارا نے، کدی آسمانہ دے چن وال، اللہ اللہ اللہ۔ اے جابر پھر کی فیصلہ کیتا جائے؟ حضرت جابر فرماندے نے، میرا پھر فیصلہ اے ہویا ہے، روایت کرندہ جابر سہارا، روایت کرندہ جابر سہارا، میں ایک راتی ڈٹا محمد پیارا صلی اللہ علیہ وسلم۔ حضرت بیدار کرنے واسطے تو انو آ چکے نے، ذرا بیداری دا ثبوت دو۔ روایت کرندہ جابر سہارا، میں ایک رات ڈٹا محمد پیارا، تے چنو چودویں سی، تے کوئی ستارہ، چنو چودویں سی، تے کوئی ستارہ، میں ویکاں دعا وال دوبارہ دوبارہ، میں ویکاں دعا وال دوبارہ دوبارہ، تے ہوں جابر فیصلہ دے لگے نے، آندے نے خدا دی قسم چن مدم دسایا، خدا دی قسم چن مدم دسایا، محمد دا چہرہ سونا نظر آیا۔ میرے آقا علیہ السلام دا اینا پیارا چہرہ، اینا جمال، اینا جمال۔ ایک ہور بولے اشعار اپنی زبان دے اندر بولے، آندہ جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ہونا دے انداز نو بیان کردہ ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے ایک چنہ تو دو جا چان میرا پیر جی، ایک چنہ تو دو جا چان میرا پیر جی، دعا چنہ اتے لائی ڈاڈی میں نصیر جی، تے ویکھاں دعا وچوں ود کی دی چاننی، ویکھاں دعا وچوں ود کی دی چاننی، میرے چنو ود نہیں ہوں چنہ تیری چاننی، تے ویکھیا جد اپنے میں پیر دا جمالے، او سودرے کی دے باسیو، ویکھو میرے جابر کی کہہ رہے نے، ویکھیا جد اپنے میں پیر دا جمالے،
فوراً میرے دل وچ آ گیا خیال فوراً میرے دل وچ آ گیا خیال تینوں بھی ملی چنا تینوں بھی ملی چنا میرے چنو چاننی میرے چنو وات نہیں ہوں چنا تیری چاننی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا جمال گل مکان لگانا میرے سامنے ان حدیثہ بھی آ رہی آنے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نبی دے صحابہ کس قدر نبی دے جمال نال محبت کر دے آپ دے چہرے پر انوار نال میرے نبی دے صحابہ کنا پیار کر دے شمائل ترمذی دے اندر موجود ہے حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما انہاں نو جدوں بھوک لگ دی جدوں بھوک ستان دی جا کے نبی دیاں زیارتاں کر دے اللہ پاک بھوکا ہی مٹا دے اللہ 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 پھر انشاءاللہ کسی موقع دے بعد چلے گی کافی احادیث نے حضرت تشریف فرمانے اللہ رب العالمین میری اور تواڈی حاضری شرف قبولیت ہم کنار فرمائے وما علینا الا البلاغ